مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک۔ السلام علیکم ناظرین، عید کا دوسرا دن آپ کو بہت بہت مبارک ہو سب کو، بہت بہت۔ عید کے دوسرے دن بھی میں اسی شرٹ کے ساتھ، ہے نا، کیونکہ سارا دن سوں کے کڈھ تی عید۔ ہاں جی بھائی۔ جدوں سوواں میں، ایدھر دیکھو، ماشاءاللہ۔ فیصل نے مینوں 30 واری کہیا کہ بھائی میری شرٹ دا ذرا دس دینا، تے حالے پروگرام شروع نہیں ہویا تے اوہنے فیر اشارہ کر دتا۔ دیکھو، ایدھر دیکھ، توبہ، کیسا انج کیتا مچھاں نے۔ لو جی، سارے اسیں ماشاءاللہ، ساڈے نال گڑگیلا۔ السلام علیکم جی، عید مبارک۔ چل نکل جا باہر۔ ہیں؟ سوہنی، او سوہنی توں مچھاں نوں۔ اوئے سوہنی اوہ کریکٹر آ، ریزنیبل کریکٹر سی، اچھا سوٹ بوٹ پاؤن والا۔ اوہنوں دیکھو کی کردا۔ اوہ ساڈے نال آ کے کی ہو گیا وچارا۔ قسمے بڑا بڑا جنٹل مین کریکٹر حالے وی آ، لیکن ہن تھوڑا جیہا نا وچارا اوہ کر لیندا۔ سوہنی اوہ بندہ وا کہ جیہنوں پہلے دن ایہنوں میں کیمرے اگے لیاؤنا سی نا، ترلے لے لئے ایہدے، کہندا، "بھائی نہیں، میں اس طرح دا نہیں، میں نہیں ایہہ کم کردا۔" یقین کرو کہ تن چار بندے دے ترلے لین والے سی، لیکن نہیں، ٹھیک ہے نا۔ فیر مٹھا پوریا صاحب ساڈے نال۔ اودھر دیو اوہناں نوں، اودھر دیو اپنا فیس، اودھر فیس کرو، پیش کرو۔ ایہہ دیکھو چام۔ واہ۔ ماشاءاللہ۔ فیصل رامے صاحب، ان کو تو آپ جانتے ہیں، فیصل صاحب ذرا۔ السلام علیکم جی، میری طرف سے عید مبارک۔ بوشو۔ دوسرا دن عید کا۔ یار، ایہہ کی ہوندا اے؟ بوشو، خیر مبارک۔ ساڈے نال اج ساڈے نال تے کل کتے ہور نہیں، سانوں پتہ ایہدے دل وچ چور نہیں۔ جناب، اپنا کی ناں ایہناں دا؟ تسیں دل وچ کہیا ہو ویسے۔ ایہہ سدھا سدھا کاشف حسنی۔ تے سدھا سدھا چور نہیں۔ کاشف حسنی صاحب، ماشاءاللہ، ایہناں دے نال تشریف فرما نیں فرید صاحب، اور فرید دا ماشاءاللہ سوٹ دیکھو۔ اور ساڈے نال اج اک نویں شخصیت، ساڈا بھرا، تہانوں پتہ میں فیصل آباد جیہڑا ٹیلنٹ ہووے اوہنوں میں ضرور انٹروڈکشن کراؤنا۔ ساڈے نال اے بھائی، ایہہ کتے پروگرام تے سی، اسیں ایہناں نوں بلکہ ستیاں نوں اٹھا کے لیائے آں، پروگرام توں آ کے سوں گئے سی تے اس توں بعد اٹھا کے لیائے۔ اس توں ذرا ایہناں میرے ویر دا نا ذرا والاں وولاں زیادہ نہیں غور کرنا، عید دا دن آ، کیونکہ ایہنوں بالکل اسیں کہیا بھائی ضرورت آ۔ سر ذرا تھوڑا انٹروڈکشن کراؤنا ذرا، کوئی وی۔ ہاں، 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 ہاں۔ لو جی ناظرین، ایہہ پروگرام اے ملٹی پروگرام، ایہدے چ مشاعرہ وی ہوئے گا، ایہدے چ گانے وی ہون گے، ایہدے چ ڈانس we ہوئے گا، ایہدے چ ہر قسم دا شغل ہوئے گا، ایہدے چ جگتاں وی ہون گیاں۔ بیسکلی ایہہ ہیگا جیہڑا پروگرام، ایہہ ہیگا جی شاعری تے۔ جس طرح کہ تہانوں کل میں کہیا سی، پہلے دن عید دے میں کہیا سی کہ کل اسیں پروگرام کراں گے پاکستان دے شہراں دے اتے۔ ہن شہراں دے اتے گانیاں دے وچ شہر مکس کیتے نیں، تے میں کہیا کہ گانا فیر بندہ گا کے تے ڈھولک دے نال شہر سناوے، ٹھیک اے نا؟ تے سب توں پہلے جناب اسیں شہر دا، فرید صاحب توں شروع ہونے آں۔ فرید صاحب، کوئی ایسا گانا یا ایسا شعر جیہدے وچ شہراں دے نام تسیں مکس کیتے ہون۔ میں استاد جی اوہی سناواں گا، میں شہراں والا۔ تھوڑا پچھے ہو کے بہہ یار نالے۔ پچھے نہیں، سائیڈ تے۔ سائیڈ تے ہو کے بہہ۔ ہاں۔ جی، پہلا میں اپنا تہانوں شعر پیش کر رہیا واں گانے دی شکل چ۔ جی، جی۔ او بڑیاں تونساں بیراج اکھاں تیریاں وے بدو ملی۔ اک منٹ، اک منٹ۔ کی؟ بڑیاں؟ تونسہ بیراج۔ تونسہ وی شہر آ؟ بیراج اوہدا۔ تے اگوں بدو ملی۔ بدو ملی۔ 1، 2، 3۔ بڑیاں تونساں بیراج اکھاں تیریاں وے بدو ملی لڑی جاندیاں۔ بڑیاں تونساں بیراج اکھاں تیریاں وے بدو ملی لڑی جاندیاں۔ ہوشاں اڈ گئے چرا کے نینداں میریاں۔ ہوشاں لٹ گئے چرا کے نینداں میریاں وے بدو ملی لڑی جاندیاں۔ بڑیاں تونساں بیراج اکھاں تیریاں وے بدو ملی ٹوں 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 لڑی جاندیاں۔ 1، 2، 3۔ بھا جی، میری گل سنو، پتہ کی گل آ؟ کلیپ ذرا ایسا رکھو کیونکہ اوہدا آواز کلیئر جاوے۔ تہاڈی مہربانی۔ لے، کی ویری گڈ۔ توں اپنا ہی حساب رکھیا۔ بھائی، میں دوبارہ مکا۔ میں کلیپ نہیں کرنی، مینوں ساہ چڑھ جاندا۔ تینوں ساہ چڑھ جاندا؟ ہاں جی۔ اوکے۔ سا تے پا جیہنوں چڑھ جائے نا بیٹا، دنیا تے اوہدا ناں ہو جاندا۔ ہاں۔ جیہنوں سا تے پا صحیح چڑھ جائے۔ تے جیہنوں لتھی چڑھی دی نہ ہووے۔ اچھا۔ لو جی ناظرین، دوسرا دعوت دتے، تسیں کوئی آئٹم یاد اے تہانوں شہراں تے؟ کوشش کردے آں اسیں وی۔ اوہ ہو ہو ہو۔ اچھا، ایہہ سیشن شاعری دا اس توں بعد نویں نویں سیشن، تسیں ساڈے نال رہنا، تہاڈی مہربانی اے۔ ہاں۔ ایہہ جناب کاشف حسنی کے لیے کلیپ۔ کسے وی شہر توں، اچھا چھوٹا بس، مطلب ایہہ لمبے بر دا نئیں ایہہ کرنا، چھوٹے بر دا۔ آہو۔ ہاں جی۔ علی پور چٹھہ سیوے درزی، نی بنیندا چولے دی مرضی۔ اوئے! علی پور چٹھہ سیوے درزی، نی بنیندا چولے دی مرضی۔ او علی پور چٹھہ سیوے درزی، نی بنیندا چولے دی مرضی۔ بھئی علی پور چٹھہ سیوے درزی، نی بنیندا چولے دی مرضی۔ One, to, three, four, go! Good. واہ۔ علی پور چٹھہ سیوے درزی، نئیں بنیندا ڈھولے دی مرضی۔ اس کے بعد دعوت دیتے ہیں جناب فیصل رامے صاحب۔ ٹھیک، ٹھیک۔ فیصل رامے صاحب، آپ کوئی گانا سنائیں۔ تاڑیاں تے مرواؤ پہلے۔ جی، جی، اچھا، تاڑیاں جی، تاڑیاں۔ ہاں، تاڑیاں مروا دیو۔ اچھا سر، کوئی ملک کا نام بھی آ سکتا ہے؟ ہاں، نہیں، نہیں، چلو ملک دا وی آ جائے، شہر دا وی آ، شہر کسے وی ملک دا ہووے۔ ٹھیک۔ پاکستان، انڈیا، امریکہ، کوئی وی شہر ہووے، سٹی۔ قسطنطنیہ، یہ محفل۔ استاد جی، ملک دا نام اے۔ یار، ایہہ کیہڑا گل ہوئی؟ گانا وا۔ اوہ گانا وا۔ یار، ایہہ گاؤنا کتھے؟ قسطنطنیہ، یہ محفل میرے کام کی نہیں، میرے کام کی نہیں، قسطنطنیہ۔ بس۔ تاڑیاں نئیں ماریاں، تاڑیاں۔ واہ یار، گڈ، گڈ۔ واہ جی واہ۔ اب دعوت دیتے ہیں جناب مٹھا پوریا صاحب کہ انہوں نے دیکھتے ہیں کیا تیار کیا ہے مٹھا پوریا۔ چلو، چلو، چلو۔ اچھا جی۔ بوہے کھاریاں تے نالے چبا ٹپ کے، بوہے کھاریاں تے نالے چبا ٹپ کے، آوے گی ہوا مار کے۔ بوہے کھاریاں، بوہے کھاریاں۔ One, to, three, four. میں بوہے کھاریاں تے نالے چباں ٹپ کے۔ گڈ یار، گڈ۔ اب جی دعوت دیتے ہیں جناب سونی صاحب۔ سونی صاحب کے لیے ایک بگ کلیپ ہونی چاہیے، بگ کلیپ۔ اس کی وجہ ناظرین، میں ایک اور بات بتا دوں، جو ہمارے ویسے تو سبھی اپنی اپنی جگہ پہ ایک یہ باغیچہ ہے، پھول ہیں مختلف کلرز کے، لیکن جو سونی بھائی ہیں، یہ بیسکلی اس لائن کے بندے نہیں تھے، نہ انہوں نے یہ کوئی مطلب اس کا میڈیا کے، لیکن یہ صرف ہماری محبت میں۔ اب سونی صاحب سنائیں، سونی صاحب کوئی گانا ویسے۔ سر، فوری تیار۔ اچھا جی؟ ہاں جی۔ اچھا، توں کی اے؟ مینوں وی پتہ۔ اچھا، نہیں۔ قسمے آ ہٹلر ٹائپ نا کریکٹر آ گیا۔ اس ٹائم ایہدی شکل وی مل رہی اوداں۔ ایہدی طبیعت وی جلادانہ اوداں دی اے۔ صحیح گل اے بھائی، میرے توں وی برے لگن ڈئے۔ نہیں، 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 ایہہ ہے نا، اچھا، جھوٹ نہیں، نہیں۔ گمراہ نہ کر۔ ہٹلر نال مل رہی اے، ایہدی فٹلر نال مل رہی اے۔ بورے والیا ملتان جوانیاں، بورے والیا ملتان جوانیاں، بورے والیا وے تیرے ویہڑے توں میں واریاں، وے تیرے ویہڑے توں میں واریاں، وے تیرے شیخوپورے توں میں واریاں، بورے والیا ملتان جوانیاں، بورے والیا ملتان جوانیاں، بورے والیا۔ سونی بھائی، کیا کہنے! کیا کہنے سونی بھائی۔ کیا بات۔ اب جناب، وہ شاہکار جس کا انتظار تھا، آہا، جس کے لیے یہ محفل سجائی گئی، آہا، جس کی وجہ سے آج رونقیں لگی ہیں، جس کی وجہ سے ہماری عید ڈبل ہو گئی۔ واہ۔ جناب، دوبارہ دعوت دیتے ہیں فرید صابری صاحب کو۔ تے بھا جی میں اوہ کیسا دری اکٹھی ہوئی آ، ایتھے بہہ جا توں 10 منٹ۔ بڑی تیری چڑھائی ورگی شکل آ۔ اوئے بس کر اوئے۔ چپ اے، آواز کٹ رہی تیری۔ اچھا یار، آواز کٹ رہی آ۔ ایہہ گھڑگیلے دا اک الگ سٹائل آ۔ یعنی کہ ایہنوں کوئی بندہ جگت کرے نا، کہندا، "ہاں جی، تہاڈی آواز گھٹ رہی۔" وی سامنے بیٹھے بندے نوں کہیے نا، "تیری آواز گھٹ۔" تیری بھاویں سم بند ہوئی آ، اللہ معافی دے۔ یار، اچھا جی، گڑگلے، تسیں وی کوئی آئٹم تیار کیتا؟ نہیں جی، تسیں گاؤ، میں تہاڈے نال نال نال۔ نال میں تہاڈے۔ تیرے نال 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 وے میں رہنا، تیرے نال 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 وے میں رہنا۔ میں تیرے ہان دی، میں تیرے ہان دی دنیا جاندی، توں اے میرا کہنا۔ تیرے نال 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 وے میں رہنا۔ 1، 2، 3، 4۔ ایہہ پوائنٹ میں صحیح اس توں گایا، تسیں کہنا تیرے نال، ایہناں دے نال نال، اوتھوں مینوں یاد آیا۔ اوکے، اوکے، شکریہ، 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 شکریہ۔ بھائی، ایدھروں مینوں اٹھاؤ، بڑا افغانی فوڑے ورگا بندہ بھایا۔ او شریعت دے خلاف نین نقشی تیرے۔ ایہناں دی گل کر، مٹھے ہوراں دی۔ او تینوں کہنا جذباتی خسرے، تینوں کہن ڈیا وا۔ کون؟ تیری آواز کٹ رہی، تیری آواز کٹ۔ ایہہ کٹی جانی اے، کوئی نہیں۔ دس وی آواز کٹن ڈئی۔ تیری آواز کٹ رہی۔ ایرر آ رہیا، ایرر۔ ہاں۔ لو جی، ایک راؤنڈ ہو گیا، ٹھیک ہے جی۔ اب ایک راؤنڈ اور۔ فرید صاحب، کوئی ذرا اور۔ میں اور پیش کرتا ہوں۔ ہاں۔ جی۔ چلو، کوئی ایسا گانا جو آپ نے تین چار لائنیں پوری لکھی ہوں، مطلب اس میں پوری لائنیں۔ ہاں جی، سارے گان گے۔ اچھا بھائی جی، بات سنو، جب یہ ہم لائن ریپیٹ کریں گے، جب ایک بار آڈینس سن لے، تاکہ انہیں سولو اس کی آواز میں پتا چل جائے کہ یہ کیا کہہ رہا ہے۔ جو فرسٹ لائن اس کی نا، وہ یہ اکیلا کہے گا، ریپیٹ ہم کریں گے۔ اس کے بعد پھر جب نئی لائن آئے گی، پھر یہ اکیلا کہے گا، تاکہ آڈینس کو لفظوں کی سمجھ آئے کہ یہ کس شہر، اور شہر ذرا کروڑ کے کہنا۔ ٹھیک ہے جی۔ چلو۔ اوکے۔ ہاں، میرے پیراں وچ جھانبراں پوا دے۔ ہیں؟ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ کی؟ میرے پیراں وچ جھانبراں پوا دے۔ جھانبراں شہر ہیگا کوئی؟ ہاں جی، استاد جی۔ ہے جھانبراں؟ ہاں جی، ہے۔ او میرے پیراں وچ جھانبراں پوا دے، شاہ گوڈ وجا دے، میں تیرے شور کوٹ ویکھ لے، توں میری شور کوٹ ویکھ لے۔ او میرے پیراں وچ جھانبراں پوا دے، میرے پیراں وچ جھانبراں پوا دے، توں شاہ کوٹ پہنچا دے، تے فیر شور کوٹ ویکھ لے، تے فیر شور کوٹ ویکھ لے۔ او میرے پیراں وچ جھانبراں پوا دے۔ اچھا، میرے پیراں وچ جھانبراں پوا دے تے شاہ کوٹ پہنچا دے۔ شاہ کوٹ پہنچا دے تے فیر شور کوٹ ویکھ۔ اوئے یار، لکھ دا بہت اچھے۔ اچھا، جناب کاشف حسنی صاحب کی باری آ گئی دوبارہ۔ جڑاں والیا تیری راہ پئی تکنی۔ ہاں۔ جڑاں والیا تیری واہ واہ۔ راہ پئی تکنی آں۔ پنڈ پٹیاں ویکھ لے توں، سدھو پورا ویکھ لے۔ او۔ پٹیاں ویکھ لے توں، نارووال بیٹھیاں۔ ارے جڑاں والیا تیری راہ پئی تکنی۔ واہ، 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 بہت اچھے۔ تیری راہ پئی تکنی آں۔ چلو جی۔ واہ رے واہ، واہ رے واہ، کیا کہنے، جڑاں والیا۔ تیری راہ پئی تکنی۔ واہ رے واہ، کیا کہنے۔ اب جناب دوبارہ دوسرے راؤنڈ میں پھر باری آ گئی فیصل رامے بھائی کی۔ پہلی لائن میں کہنی، اگوں آپ ہی بنا بنا۔ چلو، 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 چلو۔ اوکاڑہ ہوں ٹوں ٹوں ٹوں، اوکاڑہ ہوں ٹوں ٹوں ٹوں، نہ ساہیوال ہوں اور نہ ہی عارف والا ہوں۔ اوکاڑہ ہوں، اوکاڑہ ہوں، نہ ساہیوال ہوں اور نہ عارف والا ہوں۔ اوکاڑہ ہوں، اوکاڑہ ہوں۔ واہ، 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 یار، کیا بات ہے فیصل صاحب۔ یار واہ واہ یار، کیا بات ہے، کیا بات ہے۔ اوئے تیرے میں دُرمن مارنا ای اوئے۔ میں دُرمن مارنا، تیرا پرس چکیا۔ توبہ استغفار، مجھ خراب ہوئی ہوندی اے۔ آواز کٹ رہی، آواز کٹ رہی۔ تینوں کٹنی ہوئی آ۔ آواز کٹ رہی ہے۔ اب جی دعوت دیتے ہیں مٹھا صاحب، مٹھا صاحب جلدی ذرا۔ اوئے۔ مٹھا۔ ٹھہر جا۔ کلیپ پہلی واری ہوئی با۔ ہاں جی مٹھا صاحب۔ دس کم کی پیار وچوں کھٹیا، دس کم کی پیار وچوں کھٹیا، سارا جگ وے توں مار سٹیا۔ دس کامونکی شہر آ۔ ہاں جی۔ اوہ پہلے اگلے نوں پتہ وی لگے کی کہہ رہیا۔ ہاں جی۔ وے دس کامو کی پیار وچوں کھٹیا۔ دس کامو کی پیار وچوں کھٹیا۔ واہ، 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 واہ۔ دس کامو کی پیار وچوں کھٹیا۔ دس کامو کی پیار وچوں کھٹیا۔ ہاں جی سوہنی صاحب، اب آ رہی ہے سوہنی صاحب کی جی۔ چل جی، ذرا ٹھیکہ لا کے تیاری ایں کر۔ ہاں، ہاں۔ ساری ساری رات گجرات ستاوے، ساری ساری رات گجرات ستاوے۔ میرے نین کوئی پیار نہ پاوے، دل دے کے پچھتاونی آں میں، دل دے کے پچھتاونی آں میں، بے دردی دی بناوے۔ ساری ساری رات گجرات ستاوے۔ واہ، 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 واہ۔ سوہنی، کیسا نو ماترے چ گانا توں یار، واہ واہ، کیا کہنے۔ ہور کوئی گانے ہے تہاڈے کول؟ ہاں جی استاد جی۔ چلو، چلو جی، لو جی، گانا، اگلا گانا سنو۔ میرا چین وین سب جھمرا، او میرا چین وین سب جھمرا، جہلم نظر ہٹا لے۔ او میرا چین وین سب جھمرا، جہلم نظر ہٹا لے۔ او برباد ہو رہے ہیں یہ، ہائے، برباد ہو رہے ہیں یہ سارے جھنگ والے۔ ہو میرا رو رلائی نہ ٹوٹے توں آ جا، میرا رو رلائی نہ ٹوٹے توں آ جا۔ جھمرا رے، جھمرا رے، جھمرا رے، تیرے کارے کارے نینا۔ جھمرا رے، جھمرا رے، تیرے کارے کارے نینا۔ جھمرا رے، جھمرا رے، تیرے کارے کارے نینا۔ او جھمرا رے، جھمرا رے، تیرے کارے کارے نینا۔ یار، کوئی صحیح گانا سنا، ایڈا اچا خرج رکھ کے توں مرے، تھلے خرج رکھ لا۔ چل یار کاشی، میڈیم۔ نہیں، نہیں، ٹھہر جا، چل یار، چل فیض۔ سکھر بھنڈارے، مورا گوجرا موسے ملن آیو۔ سکھر بھنڈارے، مورا گوجرا موسے ملن آیو۔ سکھر بھنڈارے، سکھر بھنڈارے، سکھر بھنڈارے، سکھر بھنڈارے، سکھر بھنڈارے، سکھر بھنڈارے، سکھر، سکھر، سکھر بھنڈارے۔ کوئی گل نہیں، اوہ میں کر لینا، بعد چ کر لینا۔ لازمی کرنا جی کجھ۔ سن کے یار۔ ہاں جی۔ سن کے ذرا۔ تسی یار سنن نہیں سی ڈئے، میں نچ نچ پاگل ہو گیا۔ توں سکھر ونڈ رہیا سی۔ اوئے، اسی تے میں ویسے چغل کر رہیا سی، اک دم دیکھیے۔ میں کہیا، کلا ہی نچی جا رہیا۔ گانا۔ توں ونڈ لا سی، اوہنے تے گل کر لئی۔ کلا ہی نچی جا رہیا۔ چلو جی، اچھا جی، اب ڈانس کا ماحول شروع ہو گیا ہے۔ ہاں۔ ڈانس کرواتے ہیں کہ کاشف صاحب، آپ نے پہلے یہاں پہ گانا شروع کرنا کوئی۔ جی۔ گانا گانے کے بعد جب ہم وہ گانے کا کورس کہیں گے تو آپ نے پھر ڈانس کرنا ہے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے؟ اوکے۔ چلو جی، گانا شروع کرو کوئی۔ تینوں سامنے بٹھا کے شرما، سامنے بٹھا کے شرما، تے ایہو میرا جی کردا۔ تینوں سامنے بٹھا کے، تینوں سامنے بٹھا کے شرما، سامنے بٹھا کے شرما، تے ایہو میرا جی کردا۔ تینوں سامنے بٹھا کے شرما، سامنے۔ ہاں، ایدھر، ایدھر، ایتھے۔ سامنے۔ ہاں، ہاں۔ ارے واہ۔ شرما، جی کردا تینوں، تینوں۔ چوری چوری تکدی رہواں۔ واہ، واہ رے واہ، واہ رے واہ۔ ارے واہ رے واہ۔ فیصل صاحب، ہاں جی۔ شہر کا نام؟ ہاں۔ سانگھڑ سے گہرا ہے پیار ہمارا، سانگھڑ سے گہرا ہے پیار۔ اچھا یار، اک منٹ، اک منٹ۔ صرف فیصل دا منہ دیکھنا تے سر لگدا دیکھنا۔ سانگھڑ سے گہرا ہے پیار۔ ایہہ دیکھنا تسی صرف۔ چل یار فیصل، کلا سناؤنا توں۔ چلو۔ چل۔ سانگھڑ سے گہرا ہے پیار ہمارا، ہم مری جائیں گے، واہ کینٹ جائیں گے، ساتھ کبھی چھوٹے نہ تمہارا، ہمارا۔ سانگھڑ سے گہرا ہے پیار ہمارا۔ ہمارا۔ او نارووال وال وال وے میں رہنا، نارووال وال وال وے میں رہنا۔ میں ہاں ملتان دی، مینوں کاموکی جان دی۔ میں ہاں ملتان دی، کاموکی جان دی، پیر محل رجانا۔ نارووال وال وال وے میں رہنا، نارووال وال وال، نارووال وال وال وال، نارووال وال وال وال، نارووال وال وال وال، نارووال وال وال وے میں۔ ہوش۔ ایہہ ساڈی وی۔ او پھٹے منہ تیرا۔ ایہنوں کوئی گندا ایہہ کیہڑا ڈانس سی؟ ایہہ میرا اپنا ذاتی گھر دا بنایا ہویا جی۔ اچھا جی۔ گندا پیمپر سنگھاؤ، سیٹ ہو گیا۔ چلو جی، چلو۔ ہاں جی۔ نارووال وال وال وے میں رہنا، نارووال وال وال وے میں رہنا۔ میں ہاں ملتان دی، میں ہاں ملتان دی۔ مینوں پتوکی جان دی، مینوں پتوکی جان دی۔ ٹوبہ پیر رجانا۔ نارووال وال وال وے میں یار، بھراوا، اک منٹ، مینوں پہلاں شعر سمجھ لین دے ذرا۔ بئی نارووال وال وال وے میں رہنا، اگوں اگوں وزن چ نہیں آ رہیا تے روح کھچ کے کداں پورا کر رہیا کہ نارووال وال وال وے میں رہنا، میں ہاں ملتان دی، مینوں پتوکی جان دی۔ واہ جی واہ۔ میں ہاں ملتان دی، مینوں پتوکی جان دی۔ پیر محل رجانا۔ پیر محل رجانا۔ ہاں۔ بئی نارووال وال وال، میں ہاں ملتان دی، مینوں پتوکی جان دی، پیر محل رجانا۔ آہا۔ واہ رے واہ، کیا کہنے۔ یار، کیا بات ہے آپ کی۔ اوکے، ٹھیک ہے، کوئی گل نہیں۔ بھائی جی نزاکت، بھائی نزاکت۔ ہیلو۔ بھائی نزاکت، کیسا، عید کیسی گزری؟ بہت مزہ آ گیا۔ سچی؟ آیا، آیا۔ تے کی عید تے کپڑے، کی کھادا پیتا عید تے؟ سارا کجھ کھانا، ہن روکیا اوہنوں کسے؟ تے پروگرام شروگرام کر رہے تسی؟ آہو۔ اچھا ٹھیک، باقی گھر بھائی مانی سارے ٹھیک نیں؟ سارے ہی ماشاءاللہ بچے ٹھیک آ۔ چلو۔ ہور سناؤ، تسی ٹھیک ہو سارے؟ ہاں، میں ٹھیک ہاں۔ تے ایہہ کی گل، منہ کیوں پھل گیا تہاڈا؟ گوشت لگدا بہت کھادا تسی۔ تہاڈی آواز گھٹ سی۔ دس یار۔ اچھا بھائی نزاکت، ساڈے فیصل آباد دے بہت اچھے آرٹسٹ نزاکت علی، درد رکتا نہیں ایک پل بھی۔ کیا بات۔ کمال، واہ، واہ۔ اوہناں دے نام دی اک کلیپ ہونی چاہیدی۔ واہ واہ بھائی، کلیپ۔ نزاکت بھاجی، لو you. ساڈے فیصل آباد دا بڑا وڈا نام آ۔ ہاں جی۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اور ڈھولک ایسی۔ ہائے، ہائے، ہائے۔ ناظرین، کسے ٹائم نا میں پروگرام بناواں گا، تہانوں بھائی نزاکت دے نال ملاواں گا، اوہناں دے گھروں جا کے کوئی مریلا سین منگر لے وی کراں گے۔ اچھا۔ اچھا، جدوں لڑدے نیں غصے چ، اودوں کداں بولدے، اودوں سٹائل کی ہوندا جدوں غصے چ؟ تینوں سمجھ پاگل، جیہڑی گل میں کہنا اوہ گل کر۔ اوئے تینوں کہاں، ابے اوئے، ہٹدا ہی نہیں۔ واہ، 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 واہ۔ لو جی، ہن جی، ہن اسی دیکھدے آں ڈانس سیشن، مٹھے دا ڈانس۔ پچھلی عید دے لوک ترس رہے نیں کہ یار مٹھے دا ڈانس نہیں دیکھیا۔ او مٹھا صاحب، گانا کیہڑا ایسا جتے تسی گانا تسی کوئی پنجابی چلنتر جیہا گاؤنا ذرا۔ پنجابی؟ ہاں جی، میڈم دا۔ یار، ایہہ کیہڑا ڈانس توں کرن لگا؟ لے دس۔ یار، کون ہے یار؟ یار مٹھے، خدا دا ناں یار، اسی ڈانس ویکھنا، اللہ معافی دیوے، تیرے کی چکر چ بئی ڈانس ویکھن توں بعد اسی تیری کوئی زکوٰۃ امداد دئیے تینوں؟ توبہ یار۔ اللہ۔ پتا میرا ڈانس اتوں ہون والا نہیں ہیگا۔ تیرا تھلے ہون والا وی نہیں ہیگا۔ سروس ہون والا۔ چلو گاؤ ہن۔ لے، ہاں جی، بھائی توں گا۔ چل۔ حسن مکھڑے توں، حسن مکھڑے توں لاہ کے نقاب آ گیا۔ حسن مکھڑے توں، حسن مکھڑے توں لاہ کے نقاب آ گیا۔ نظر پتھراں تے رہ گئی، اوئے۔ دلاں تے بجلی پے گئی۔ اوئے، نظر پتھراں تے رہ گئی، اوئے۔ دلاں تے بجلی پے گئی۔ جھال زردا ول اپنی شراب آ گیا۔ آہا۔ حسن مکھڑے توں، حسن مکھڑے توں لاہ کے شراب آ گیا۔ حسن مکھڑے توں، حسن مکھڑے توں لاہ کے نقاب، حسن مکھڑے توں لاہ کے نقاب آ گیا۔ اوئے، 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 اوئے۔ پتھراں تے رہ گئی، ہائے۔ دلاں تے بجلی پے گئی۔ ہائے۔ نظر پتھراں تے رہ گئی، ہائے۔ دلاں تے بجلی بکری دھاگا تاڑیا اے، بکری اڈاری دھاگا گیا۔ حسن مکھ۔ گا یار، کیا بات ہے یار، مجھے واہ، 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 واہ۔ اب وہ گھڑیاں آ گئی ہیں ناظرین، جس کا آپ سوچ بھی نہیں سکتے کہ آپ کو کتنا مزہ آنے والا ہے۔ ایسا ڈانس ہے میرا، ایسا ڈانس ہے میرا، او ایسا ڈانس کہ آپ نے دیکھا نہیں ہوگا، سنا نہیں ہوگا۔ یہ جو سٹیپس ابھی آپ دیکھیں گے ڈانس کے، اس کے بعد آپ کو سٹیپ سرل کھانا پڑے گا، کیونکہ یہ آپ کی آنکھیں پھٹکا جائیں گی، الجھا جائیں گی، مٹکا جائیں گی۔ ایسا حسین ڈانس، ایسے حسین سٹیپ، اور جب ڈانس کرتے ہیں تو فیس ایکسپریشن ایسے بناتے ہیں کہ کیا مدھوری، کیا مدھوبالا، کیا کوئی بھی جو ہے وہ ٹکے گی نہیں اس ایکسپریشن کے سامنے۔ جناب گڑگیلا صاحب، ذرا میں جیہڑی تعریف کر دتی، مینوں پھکا نہ پوائیں ہن۔ بھا جی، گل ایہہ آ، اسیں دو گانے گاواں گے، اک سلو تے اک تیز۔ دوواں تے توں اپنی پرفارمنس دکھانی۔ جداں دا مرضی لا دیو۔ نیڑے آ، آ، آ ظالما وے، میں مر گئی آں، آ، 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 میں مر گئی آں۔ نیڑے آ، آ، آ ظالما وے، میں مر گئی آں، آ، آ، میں مر گئی آں۔ اگ بدلاں نے لائی، سر پھراں میں دہائی، مینوں مار گئی تیری بے پرواہی۔ نیڑے آ، آ، آ ظالما وے۔ بابو ریسے ریشماں وی ملے بس ملے، بابو ریسے ریشماں وی ملے بس ملے، بابو ریسے ریشماں وی ملے بس ملے۔ اے ملے ملک پیا، اے ملے ملک پیا، اے ملے ملک پیا، اے ملے ملک پیا۔ بابو رے، بابو رے، بابو ریسے ریشماں وی ملے بس ملے۔ کلی کلی جان دکھ لکھ تے کروڑ وے۔ دوری دا مہارا ہن موڑ وے۔ کلی کلی جان دکھ۔ پیار نصیباں نال ملدا حضور اے، رب کولوں دل جانی منگنا ضرور اے۔ حال نہ جانے میرا دنیا نمانی، او میرے دل وے دل دا سرور اے۔ تیرے پچھے مینوں اے ساری حیاتی وی تھوڑی لگدی۔ چڑیاں دا چنبا وے بابلا وے ساڈا، چڑیاں دا چنبا وے بابلا وے ساڈا، چڑیاں دا چنبا، چڑیاں دا چنبا، چڑیاں دا چنبا، چڑیاں دا چنبا، چڑیاں۔ اوئے ہوئے واہ۔ یار، بہت اچھا یار، بہت اچھا۔ لو جی ناظرین، پروگرام the time ختم ہو گیا۔ ہاں، ہن آواز کٹ رہی اے کہ پوری آ گئی، پوری۔ پوری پہنچ گئی، اگے تک آ گئی، اگے تک۔ اپنا بہت خیال رکھنا ناظرین، انشاءاللہ تہاڈے نال فیر ملاقات ہوئے گی۔ ساڈے نال رہنا ایداں ای، ہمیشہ ساڈے نال جڑے رہنا۔ اور تہاڈیاں محبتاں دی، جنیاں وی تسیں محبتاں دیندے جے، ساڈے لئی فیر اوہ تھوڑیاں ای نیں، سانوں ہور ضرورت آ، زیادہ توں زیادہ۔ I love you, بہت شکریہ ساریاں نوں، بہت بہت عید مبارک اک دفعہ فیر۔ اپنا بہت خیال رکھنا، اللہ حافظ۔